السلام عليكم سلطان مملو ٹھوکا کلیلا امام رشید سنگھ حیدرآباد کتھڑا ایڈا یاد مریو کا کام فلا کروا ریاض سنگھ دا تکانڈا ناڑی گولی بنا دے رہے یاد مو دمیرو گھوڑا دار گئے مرشید اس 4 تاریخ نے سال 2 مہینہ سن 2000 اس سے کیڑا لے دوستانی فرمائش خاص کر میں ویڈیو پر دی ہے لگبیلو اسا سنگھانی فرمائش سنائے ورشید خرجانا فرماسے ناڑی نبی بس کے فرماسے حاجی بنگا فردانی کے فرماسے حسن فرماسے اللہ سائی اتھارا دے مائے ترما دے مڈال چاسی شاہ سورتا چھار سال تھڑا چھار دال تھڑا کتے سندھ پھیا پیسر دی مٹائے مانے زونا دیکھ